آئی پہلے دی بازار دے وچ کون بھائیو مریم دی سردار دتے تحفے شامیاں رل مل کے تھیاں ہر ایک سرخ دیوا ایو لفظ میں درویک کے سنو جیڑا میں ہوں پڑھنا کچھ لیل دے سر تے پھول برس دیتی عابد چھوڑ مہارے عباس دی سانگ دو ول ول کے لگے دیکھن پردہ گزارش ہے این تا نہیں نا جویں تیرا معیار رومن دا میں لفظ آدھا تے اس معیار تے رو ایک فاشی کمینی عورت مکان دی چھت تے چڑھ کے پتھر اڑا ہمسائیہ اس کل مرے سے او کمینی آدھی ہے جیڑا سام تے سر پہ آن ہمسائیہ دی حیا کر اگے تا لوگ سانگ تے جائیو تو کیوں مرے سے او کمینی آدھی ہے اس دا قصور کوئی نہیں اس دے پیو نے میرے پیو نو مارا میں بدلا لیسا بدلے آلے لفظ میری سین زینب پاک سنن پریشان وال منہ تو ہٹا کے عباس دی سانگ دروے کیا دی غازی ویر سنبھلوان عباس دے سر نے چکر لیتے آواز آئے سین حکم میری سین پر میں دیئے کمینی عورت میرے بھراتے وار کریں دیئے نہ کرن دے میں زینب دا حکم ہے زینب دے حکم دا نام آئے عباس سانگ تو لہے آئے سین دے سامنے آکیا دے جویں حکم نتائی آج شام دے بسم اللہ جویں حکم نتائی آج شام دے او ایویں کربل چا فرماوا نہ بے پلان اٹھاتے چڑھ دیتے نہ ہاتھ وچ رسیاں بس بس صلوات پڑھ میں قصیدے دے شعر پڑھ آؤ بس یہ کچھ ہو سکتا کھلے دل نال صلوات بابا بڑا مجمع ہے میرا آواز میں بڑا سنیندہ ہے پچھلے دی صلوات دی آواز میرے تک نہیں بھی پہنچ